مکان سفر دا مانا مکان خالی کر دینا۔ عرب دے لوگ نا سفر دے مہینے اندر اپنے گھر خالی کر دے اور لڑائیاں لڑن واسطے تے لٹن واسطے دور دور تک نکل جاندے۔ اے سفر دی وجہ تسمیہ، محرم دی وجہ تسمیہ حرمت والا مہینہ، اور سفر دی وجہ تسمیہ یعنی عرب لوگ اپنے مکان خالی کر دیندے، لڑائی لڑن واسطے چلے جاندے، ڈاکے مارن واسطے چلے جاندے اور لٹن واسطے چلے جاندے۔ اس واسطے اس مہینے دا نام رکھیا سفر۔ اور اس تو بعد ربیع الاول، ربیع الاول دا معنی اقامت اختیار کرنا، واپس آنا، اقامت اختیار کرنا۔ ربیع ارتباء وچوں ہے اور ارتباء دا معنی ہوندا اقامت اختیار کرنا، یعنی واپس لوٹ کے نا اپنے گھر اندر آ جانا۔ سفر اندر عربی ڈاکو نکل جاندے، ربیع الاول دے اندر اے واپس آ جاندے، ربیع الاول واپس پلدے، ربیع الثانی دے اندر بھی واپس آندے، 2 مہینے اے واپسی اندر لگا دیندے۔ اس تو بعد جمادی الاول چڑھ جاندا ہے۔ جمادی دا جمادی جمود وچوں ہے، جمادی دا معنی جم جانا، پانی دا جم جانا۔ اینا مہینیاں دی اندر اینی سردی پیندی سی، عرب دی اندر پانی بعض جگہ تے جم جاندا سی۔ اس وجہ تو پانی دے جمن دی وجہ تو جمادی نام رکھیا۔ پہلا مہینہ میں جمادی الاولا، جمادی الثانی، پانی دے جم جان دی وجہ تو انہاں دا نام رکھیا گیا۔ میرے ویرو اس تو بعد رجب دا مہینہ ہے، رجب ترجیب وچوں ہے، ایدی جمع رجبات بھی آندی ہے، ایدہ معنی بھی تعظیم ہے۔ او میرے ویرو توجہ فرمانا، رجب تو بعد شعبان دا مہینہ چڑھدا ہے۔ شعبان دا معنی جدا، شعبان دا معنی جدا جدا ہو جانا، ادھر ادھر نکل جانا، یعنی دوبارہ ڈاکے مارن واسطے۔ جویں سفر دے مہینے دی اندر عربی نکل جاندے سن، ربیع الاول دی اندر واپس آ جاندے سن، ثانی دی اندر واپس آ جاندے سن، جس طرح جمادی اولا تے اخرا دی اندر سردیاں دے نال پانی جم جاندا، پھر بھی گھراں دی اندر سن۔ میرے ویرو جدوں شعبان دا مہینہ چڑھدا اے دوبارہ نکل جاندے۔ شعبان تشعیب دے وچوں جدا مانا جدا جدا ہوندا ہے، کوئی ادھر نکل گیا، کوئی ادھر نکل گیا۔ میرے ویر توجہ فرمانا، شعبان تو بعد ماہ رمضان دا چند چڑھ جاندا ہے۔ رمضان دا معنی ماہ رمضان دا مطلب کی ہے؟ میرے ویرو توجہ فرمانا، جدوں شدید گرمی پوے، شدید گرمی دا موسم جدوں آندا ہے، ریت گرم ہو جاندی ہے، ریت تپ جاندی ہے، ادھر تے جدوں اونٹ چل دینے، اونٹاں دے قدم جدوں ریت جلان لگ پیندی ہے، تے عربی لوگ کہندے رمضان، رمضان دا مہینہ یعنی اونٹاں دے قدماں نو جلان والی ریت ہے۔ میرے ویر توجہ فرمانا، اللہ اکبر اللہ۔ انہاں نے لکھیا ہے، شیخ صاحب نے، سخاوی صاحب نے لکھیا ہے، فرماتے نے رمضات الانفصال، یہ لفظ ادوں بولیا جاندا ہے جدوں اونٹ دے بچے نو ہاتھ تو زیادہ پیاس لگدی ہے، ادوں رمضات الانفصال دا لفظ بولیا جاندا ہے۔ ماہ رمضان دی وجہ تسمیہ، اے میرے ویر اس تو بعد شوال دا چند چڑھدا ہے۔ شوال دی جمع شواول بھی آندی ہے، شوال دی جمع شوالات بھی آندی ہے۔ اے دا معنی لکھ دینے، فرماندے نے اس مہینے دے اندر اونٹاں دے اندر، انہاں دے مزاج دے اندر، اونٹنیاں دے مزاج اندر، اونٹاں دے مزاج دے اندر مستی پیدا ہو جاندی ہے، خرمستی پیدا ہو جاندی ہے، اونٹ مست ہو جاندی
جاندے سن. ایدی وجہ تو اس مہینے دا نام شوال رکھیا گیا. شوال تو بعد ذی قعدہ مہینہ آندا ہے. اے لوگ واپس آ کے قعدہ مانا بیٹھنا یا ذل قعدہ یا ذل قعدہ یا ذی قعدہ، اے لفظ ساری صحیح نے میرے ویر. عربی واپس اپنے گھراندر آٹ کے بہ جاندے سن. اس وجہ تو ایدا نام ذل قعدہ رکھیا گیا ہے. تے 12واں مہینہ اسلامی سال دا آخری مہینہ ذل حجہ یا ذل حجہ، حج دا مانا زیارت کرنا ہے. اس مہینے دی اندر عرب دے لوگ بیت اللہ دی زیارت کرن واسطے حاضر ہو جاندے سن. او میرے ویروں، ذل قعدہ دی جمع ذوات القعدہ، ذل حجہ دی جمع ذوات الحجہ. حج دا مانا زیارت ہے، یعنی کعبۃ اللہ دی زیارت واسطے لوگ جمع ہوندے سن. میرے ویرو توجہ فرمانا، اے مہینیاں دے نام نے انہاں دی وجہ تسمیہ ہے. مینو ایک مہینہ ایسا دسو اوے جدی وجہ تسمیہ اے رکھی گئی ہوئے کہ اے دے اندر فلاں صحابی جڑا ہے درجہ شہادت نو پہنچیا سی. تسمیہ اینا دے نام کیوں پے نے؟ اللہ فرمان دینے ان عدت الشہورین عند اللہ اثنا عشر شہرا فی کتاب اللہ. میرے ویر توجہ فرمانا، میں اسلامی سال دا آخری مہینہ ذل حجہ ایدی 26 تاریخ سی، بدھ والا دن سی. بدھ دا دن 26 تاریخ ذل حج دی فجر دی نماز پڑھان واسطے سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مصلی امامت کھڑے ہوندے نے. کون عمر فاروق؟ جدے بارے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دعا کر دے. آپ فرمان دینے اللہم اعز الاسلام بی عمر بن الخطاب. اے میرے اللہ، میرے نبی نے دعا منگی، ایک مرتبہ نہیں کئی مرتبہ میرے نبی نے اے دعاواں منگیاں. اللہم اعز الاسلام بی عمر بن الخطاب. اے میرے اللہ، مینو خطاب دا بیٹا عمر عطا کر دے. اللہ مینو عمر عطا کر دے تاکہ تیرے اسلام دی عزت اندر، تیرے دین دی عزت اندر اضافہ ہو جائے. او میرے ویرو، بعض لوگ تاریخ اندر انج دے گزرے نے کہ جنہاں دے اسلام قبول کرن دے نال اسلام اندر عزت ہوئی ہے، اسلام دی عزت اندر اضافہ ہویا ہے، اسلام دی عزت دا باعث بن گئے نے. تے کچھ لوگ دنیا اندر انج دے بھی آئے نے جڑے اسلام واسطے بدنامی دا باعث بن گئے نے. میرا عمر اسلام، میرا عمر اسلام دی عزت دا باعث بن کے آیا ہے، اور کئی بد نصیب اسلام دی بدنامی دا باعث بن دے. ہر بندہ غور کرے، اپنے گرے بان اندر جاتی مار کے ویکھے کہ میں کتے اسلام دی بدنامی دا باعث تا نہیں. کیسا عمر؟ اللہ مینو عمر دے دے، خطاب دا بیٹا دے دے. کیوں؟ تاکہ تیرے اسلام دے اندر، تیری اسلام دی عزت اندر اضافہ ہو جائے، اسلام دی عزت اندر اضافہ ہو جائے. اسی بھی مسلمان، سانو بھی غور کرنا چاہیے اسی اسلام دی عزت دا باعث ہیں یا بدنامی دا باعث. کسی نے کہو نا کہ کلمہ پڑھ مسلمان ہو جا، وہ کہے گا جی اپنے ورگا ہی کرو گے نا مسلمان، جیویں دے تسی مسلمان ہو ایویں دے مینوں مسلمان کرو گے نا. کلمہ بھی پڑھیا ہے، سودی کاروبار بھی کریا ہے، کلمہ بھی پڑھ رہے ہیں، رشوت بھی لے رہے ہیں تے دے بھی رہے ہیں. کلمہ بھی پڑھ رہے ہیں، سودی کاروبار بھی کر رہے ہیں، کلمہ بھی پڑھی جا رہے ہیں، رشوت بھی لئی جا رہے ہیں، کلمہ پڑھ کے بھی شراباں پیتی جا رہے ہیں، شرک کیتی جا رہے ہیں، بتاں پھلاندے جا رہے ہیں.
اور نجائز قبضے کیتی جا رہے ہیں، لوگوں دا مال ہڑپ کیتی جا رہے ہیں۔ اے اسلام دی بدنامی دا باعث اسی بن رہے ہیں۔